یا محمد سرور پڑھیے لا الہ۔ ماما نیاز کیڑا خوش نصیب ہوئے گا وہ بندہ، فرمایا تیرے میرے کریم نبی مصطفیٰ نے فرمایا اول کلام ہی لا الہ الا اللہ و آخر کلام ہی لا الہ الا اللہ، فرمایا جدا دنیا تے آن دا اول کلمہ بھی لا الہ الا اللہ ہوئے، جدا دنیا تو جان دا آخری کلمہ بھی لا الہ الا اللہ ہوئے، اللہ رب کائنات سارے گناہاں نو معاف فرما کے انہوں جنت دا حقدار بڑا چھوڑ دا ہے۔ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ، احوال انہی سے جا کہنا، سنتا ہے خدا ان کا کہنا۔ پہلے میں پڑھساں پھر سارے رل کے پڑھنے، مکی مدنی کا کیا کہنا، مکی مدنی کا کیا کہنا، پڑھیے لا پڑھیے لا پڑھیے لا لا پڑھیے لا پچھلے پرا بھی بول پاؤ، پڑھیے لا آتنو اپنے نبی دا پیغام سناوا، فرمایا تیرے میرے کریم نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا جتھے کلمے دا ذکر ہوئے، فرمایا موڑے آلے ہو تے پاویاں والے ہو، صرف تسیاں آ کے نہیں بیٹھے ہوندے ہو۔ یا رسول اللہ کون اور لوگ ہوندے نے؟ فرمایا لوگ تے لوگ ہوندے نے، اللہ دے مقدس فرشتے بھی آ کے بیٹھے ہوندے نے۔ یا مالک سونیا پھر کیا ہوندہ ہے؟ فرمایا تا بھائی جدوں محفل مک جاندی ہے تے اللہ دے فرشتے لوٹ کے رب دی بارگاہ وچ جاندے نے تے کہندے نے مالکا سونیا آج اس جائی گئے ساں جتے تیرا بھی ذکر ہو رہا سی تے تیرے محبوب دا بھی ذکر ہو رہا سی۔ اے فرشتیوں کتھے گئے سو؟ اللہ تے جاننے آلے مالک تے سب نو جان دے، سارے دے دلان دے بیت بھی جان دے، لیکن مالک پھر بھی پوچھتا ہے فرشتیوں کتھوں آئے ہو؟ فرشتے کہندے نے مالک سونے عطا بھائی نے اپنا کر بڑھایا تے کر بڑھان دی خوشی پہ جلسہ سجایا، جس جلسے میں یا اللہ تیرا بھی ذکر ہو رہا سی تے تیرے محبوب دا بھی ذکر ہو رہا سی۔ حدیث پاک دا جڑا مفہوم ہے علماء کرام کوئی غلطی ہوئی تے کٹ دینا، سرکار نے فرمایا ہے جدوں فرشتے لوٹ کے جاندے نے تے پھر مالک فرماندے فرشتے ہو گواہ ہو جاؤ جڑا بندہ محفل وچ موجود ہے کلمہ بلند پیا کردا ہے، میرا تے میرے لجپالاں دا ذکر پیا کردا ہے، میں ساریاں دے گناہاں نو معاف فرما چھوڑیا ہے۔ اور بھی کوئی جڑا نہ بولے تے بڑا دکھ لگ سی، ایک باری پھر کلمہ ہوئے تے پھر میں تانوں اگلی روایت سناواں، دو گلاں اور کر کے 8 منٹ باقی رہ گئے نے، مائک والے کرم پڑھیے لا لا پڑھیے لا اب دونوں ہاتھ فضا میں بلند ہو اور اپنے نبی کا نعرہ یہ محبت سے لگانا ہے، یا محمد سرور صلی علی یا سرور صلی علی پڑھیے لا الہ الا اللہ پڑھیے لا الہ اللہ سونے دیا ذکر میں بسمل جڑا نبی دے ذکر نو بسم اللہ کہہ رہے ہیں تو ہاتھ نے چک کے آکھے اللہ سونے دیا دعائے قنوت علی گل بولنی نہیں یاد رکھنی اونچی آواز آوے اللہ سونے
دیا ذکراں میں بسم اللہ نبی سونے دیا ذکراں میں بسم اللہ جان جیسا میں پڑھسا اللہ پڑھیے لا اللہ پڑھیے لا او کلمہ وے کدی تے فران دی چوٹیاں تو گونجیا کدے مکے وچ گونجیا کدے مدینے وچ گونجیا کدے بدر دے میدان وچ گونجیا کدے حنین دے میدان وچ گونجیا کدے خندق دے میدان وچ گونجیا تے کتنے خوش نصیب ہو تسی لوگ اج ایک کلمہ موڑے دی سرزمین تے پیا گونجدا ہے اس کلمے نے رنگ لائے کہ نبی دی غلامی نے رنگ لائے کوئی صدیق بن گیا کوئی فاروق بن گیا کوئی عثمان ذوالنورین بن گیا کوئی حیدر کرار بن گیا کوئی طلحہ و زبیر بن گیا کوئی سلیمان فارسی بن گیا کوئی بلال بن گیا جنہوں مکے دے لوگ کہندے نے اپنی برادری دے لوگ کہندے نے کہ تے رنگ دا کالا وے اینو کون پوچھے گا لیکن کلمے نے تے نبی دی غلامی نے انج رنگ لایا سرکار نے فرمایا بلالا اج لوگ نو دس دے سرکار نے فرمایا بلال اذان چا پڑھ یا رسول اللہ اگے پیچھے اذان دے ناواں تے منہ کعبے ول ہوندا ہے یا رسول اللہ اج تے کعبے وچ موجود ہاں اج منہ کدھر کراں فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ جا اج منہ اپنا نبی دے چہرے ول کر لے کیونکہ نبی کعبے دا بھی کعبہ ہے کعبے دا بھی کعبہ کیوں اے گل دلیل نال کراں اس وجہ تو نبی نہ آندے تے سانو کے پتہ ہوندا کعبہ کیویں نبی نہ آندے سانو کے پتہ ہوندا قرآن کیویں نبی نہ آندے سانو کے پتہ ہوندا قرآن تے قرآن رب رحمان کون ہے سرکار آیا کہ دسیا لوگو جس نبی دا کلمہ تسی پڑھ دے ہو جس مالک دا کلمہ پڑھان واسطے میں آیا ہاں میں بھی اس مالک دا نعرہ مارنا ہاں تسی اس مالک دا نعرہ ماریا کرو آج جڑا پرا سڑا دنیا تو گیا چھوٹا پائی اللہ رب کائنات او دی روح نو بھی خوش کرے او دی واسطے دو شعر بھی پڑھ لواں تے پھر معافی منگ لواں او سجن جناں دے تر جاندے نے او کیوں روون تھوڑا سجن جناں دے تر جاندے نے او کیوں روون تھوڑا ہر شے نالو ڈاڈا سجنوں تے جس دا نام وچھوڑا اج پوچھو اس پائی نو اج پوچھو چھوٹے پائی نو اج پوچھو انہاں دے گھر والیاں نو جنہاں دا پرا گیا جنہاں دا پائی گیا انہاں نو پوچھو کتنا درد ہوندا ہے کتنی تکلیف ہوندی ہے جدوں کوئی اپنا بچڑ جاوے لیکن کیڈا خوش نصیب ہے او بندہ جڑا جاوے تے اج جاوے کائنات وچ بخت پیایا ہوئے اج نبی دا غلام دنیا تو جا رہا ہے اج رسول دا کلمہ پڑھن والا دنیا تو جا رہے ہیں علماء بھی گیت گاون علاقے والے بھی گیت گاون بستی والے بھی گیت گاون خاندان والے بھی گیت گاون اے بندہ تے او بندہ یا جدوں بھی گل کردا یا تے نبی دی گل کردا یا جدوں بھی نعت پڑھدا یا تے نبی دی نعت پڑھدا یا جدوں بھی ذکر کردا یا تے نبی دا ذکر کردا یا لوکو مردا تے مر جانے رب کعبہ دی عزت دی قسم ہے فلاؤ پا گیا ہے جڑا محمد دے نام تو قربان ہو گیا ہے مرنا تے مر جانے میرا ٹائم میرے مطابق پورا ہو گیا جبکہ گھر والے نے کوئی ٹائم نہیں دیتا مرنا تے مر جانے لیکن لوگوں میں تنو اجے پیغام دے کے جا رہے ہیں مرنے تے محمد عربی دے نام تو مر جاؤ دنیا بھی چنگی ہو جانی ہے تے قبر بھی چنگی ہو جانی ہے جڑے کہندے سی مران گے نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نے جڑے ترستے سن دن راتی دید خاطر اج اونا بھی کھڑکیاں ماریاں
بچ بہاراں دے خزانے وال کھولے اڑ گے مار پنچھی اڈاریاں نے اللہ نبی دیاں سچیاں یاریاں میں لوگ تو سن رہے تھے بڑی محبت سے ہم ہی سو گئے داستان کہتے کہتے